مالش، مالش والا آ گیا۔ مالش، مالش، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایدھر دی آؤ، ایدھر دی آؤ، اتوں دی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ مالش۔ اوئے ہوئے۔ بسم اللہ جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بھائیا، بہت تھک گیا ویرو، تیرا کوئی سرہانا سرونا ہے نہیں تیرے کول؟ بسم اللہ جی، سرہانے بڑے آ۔ سرہانا تے آپ ای رکھیا، لگدا توں وی تھکیا ای آ۔ نہیں تھکیا کرو، اسیں تے بھا جی آئے ای آں۔ سمجھ لگی کہ نہیں؟ میں 8 وجے رات نوں آ جاندا ہوندا۔ 8 وجے توں صبح 4 وجے تک میری ڈیوٹی ہوندی آ۔ کچھ نہ بس۔ مت بھج گئے گرمی چ، ہیں؟ کی دساں تینوں، کھلیاں پے گئیاں، موڈھے درد کرن ڈئے۔ ہائے، ہائے، ہائے۔ اگے مریض میں جوڑ ہن بھا جی اوہ خوراکاں نہیں رہ گئیاں۔ اوہ خوراکاں ای نہیں رہیاں۔ نہیں، ہن نہیں رہیاں۔ پہلیاں خوراکاں ہونی، میں 3 من دی بوری گوڈے تے، ایتھوں چھال مارنی تے موڈھے تے۔ ہائے، ہائے، ہائے۔ چوتھی منزل تے چڑھ جاندا سی۔ بھا جی طاقت سی، ایہدے چ طاقت سی۔ تے ہن؟ ایہہ جیہڑیاں چیزاں دے وچ نا طاقت سی۔ اودوں ایہہ سی وی تسیں دیسی گھیو جیہڑا سی نا، اوہ تاں بہت بعد دی گل سی۔ ہن تاں ایہہ عالم ہویا کہ میں ست پوڑیاں چڑھدا، ساہ چڑھ جاندا۔ ساہ چڑھ جاندا، چڑھ جاندا۔ خوراکاں ای نہیں رہیاں۔ چڑھ جاندا بھا جی۔ ہائے۔ ساہ چڑھ جاندا، خوراکاں ہن نہیں رہیاں ہیگیاں۔ اوئے ہوئے ہوئے۔ ڈالڈا گھیو جیہڑا آ، عام ای آ، عام ای آ ڈالڈا گھیو۔ عام آ۔ اوہدے وچ وی طاقت ہوندی سی، اوہدے وچ وی طاقت ہوندی سی۔ نہیں رہیاں طاقت۔ ہن نہیں رہیاں اوہ۔ ہن تاں بھا جی تسیں ویکھ لو، ددھ لین چلے جاؤ، جے کوئی ددھ لیاؤنا اوہنے وی پانی پاؤنا، جیہنے اگے ویچنا اوہنے وی پانی پاؤنا، تے جے تیسرے کول چل گیا تے فیر تہاڈے کول لسی ای آ، فیر ہور کچھ نہیں ہے۔ تے ریٹ دیکھ لا سامان نوں لگے۔ میں کہن ڈیا وی حد کیتی پئی آ۔ آہ حصہ درد کری جاندا۔ ہاں، کوئی نہیں، کوئی نہیں، تسیں ایزی ہو جاؤ، ٹینشن نہ لوو۔ ہائے، ہائے۔ گل پتہ کی آ؟ ہاں۔ ایداں ہووو، ایداں، ایداں ہووو۔ ہائے۔ ایہہ جیہڑا نا، ہن اوہ گلاں نہیں رہ گئیاں۔ مینوں ہو گیا 17-18 سال کم کردیاں۔ ایہی؟ ہاں۔ اچھا۔ میرے ہتھاں دے وچ ای بندے جیہڑے آ نا بڈھے ہو گئے، ہتھاں دے وچ ای۔ بھا جی جھورا مالشی آ، آہ ویکھ لو تسیں، آہ اینا کو ہتھ پایا۔ او تیری خیر ہو جاوے۔ ہاں، اجے اینا کو پایا۔ مالک تینوں زندگی تے جے میں پورا ہتھ پاواں، ہاں، تے توں سہہ نہیں سکدا۔ آہ وے آہ پنی نوں پورا ہتھ پیا ای۔ او جیو جھوریا، تیرے بچے سلامت رہن۔ ہاں، تے میں کی کردا ہوندا؟ میں کی کردا ہوندا؟ کی؟ میں وسا ای نہیں کھاندا دیسی گھیو دا۔ اچھا جی۔ ہاں، تیری بھرجائی نوں کہنا وی سویرے وی دیسی گھیو، ناشتے چ وی، دوپہر دی روٹی دے وچ وی۔ نہیں، تیری صحت دسن ڈئی وی توں نہیں، میں کھاندا ای نہیں بھا جی۔ بھا جی، جدوں ہتھ دے وچ طاقت ہونی آ، آہ وے نا ہن پنی پھڑی آ۔ ہائے ہائے۔ لگ رہیا کہ نہیں پنی پھڑی آ؟ اوہو، بہت درد کر رہی ہے۔ آہ وے، آپے پھڑی آ۔ اجے پورا ہتھ نہیں پیا۔ نہیں پیا ہیگا۔ اللہ دی مہربانی دے نال۔ ہن اوہ خوراکاں نہیں رہیاں ہیگیاں، سدھے ہووو تسیں۔ آہ لاہ لو، لاہ لو، لاہ لو ذرا، لاہ لو۔ لاہ لو، پتہ کی گل آ؟ پہلے تسیں پنیاں گھٹ لو، قمیض وی۔ ہاں، پنیاں گھٹ لیندے آں، لاہ لو ذرا، ہوا لگ جائے گی ذرا، ہوا۔ تے میں کیہڑا گلی پائی آ ایہہ؟ نہیں، ہوا لگ جائے گی نا بھا جی۔ اوہ پہلے فیصل آبادی آ نا، جگتاں کرن نہیں تسیں رہندے ہیگے۔ بھا جی، تیل اپنے کول کیہڑا؟ تیل ہر قسم دا ای آ جی۔ مٹی دا وی ہیگا؟ مٹی دا؟ تینوں اگ لاؤنی اے اسیں؟ ہیں؟ نہیں، تسیں کہنا ہر نہیں، حد ہو گئی، مٹی دے تیل دا ایتھے کی کم آ؟ اچھا، چلو۔ چاہ لایا؟ حد ہو گئی اے تیری۔ نہیں، تسیں چل سدھا ہو، سدھا ہو۔ تے پہلے گھٹ لا۔ او ویر، سدھا ہوئیں گا تے گھٹاں گا۔ پنیاں ہن لاہ کے میں لے جاواں کتے؟ ہیں؟ ہن نا، ہن اوہ گل نہیں رہی۔ کوئی دور ہوندا سی، ہن اوہ گل نہیں ہے۔ او جی، او دوستا۔ اسیں خوراکاں کھادیاں آ۔ اچھا۔ اسیں خوراکاں کھادیاں آ۔ ہاں، آہ جیہڑے نا چہرے آ، ایہہ ایویں نہیں بندے۔ تسیں ہیگے منڈے کھنڈے۔ ہاں۔ ہاں، تے تد نہیں تہانوں پتہ لگدا ہیگا۔ آہ پنی پھڑی آ کہ نہیں؟ ہاں۔ ہاں، ایہہ پنی پھڑی، اگے نوں ہووو ذرا، اگے نوں، اگے نوں ہووو۔ ایدھر پنی۔ ہاں، اگے نوں ہووو ذرا۔ کم کی کردے تسیں؟ میں پلے داری کردا جی۔ پلے داری کی مقصد؟ غلہ منڈیاں بوریاں لاہنیاں چڑھاؤنیاں گڈی تے۔ بوریاں تسیں، توں ایڈا سوہنا توں منڈا آ، بوریاں لاہندا چنگا لگدا آ؟ ڈھڈ پال لواں، کی کریے؟ نہیں، بوریاں نہ نا لاہیا کر۔ آہ وے رنگ تیرا بھکھن ڈیا آ، لال سرخ تیرا رنگ آ۔ تینوں کی چاہیدا اے؟ تینوں تاں چاہیدا کتے دفتر چ بیٹھا ہوویں، ہیں؟ کوئی قلم تیرے ہتھ چ ہووے، پنسل ہووے، لکھ لکھا والا کم کردا ہوویں، ہیں؟ آہ سارے رنگ دا بیڑا غرق کر لیا توں اپنے دا۔ حد ہو گئی اے تیری، ہیں؟ کم بدل لا، بدل لا کم۔ توں وی کوئی کم بدل لا۔ نہیں، کم اسیں تاں 17 سال توں جھورا چ کم کردا آ رہیا۔ نہیں، توں پنی گھٹ نا توں وی۔ نہیں، میں تینوں دس رہیا آں وی تسیں ایہہ مزدوری کر کر کے اپنا رنگ خراب کیتا پیا اے۔ او تینوں کاہدی ایڈی فکر پے گئی میرے رنگ دی؟ رنگ دی نہیں ہیگی، دیکھ جوان آ توں۔ ہاں۔ ٹھیک اے، ساڈی جان تے نا بن جاندی جدوں سوہنا منڈا ویکھدے آ۔ اوہ اس واسطے بن جاندی اے وی ایہہ سوہنا ہو کے تے مزدوری کرن ڈیا۔ ایہہ منڈا کتے دفتر چ بیٹھا ہووے۔ او بھراوا، پڑھے لکھے نہیں، کداں دفتر چ بہہ جائیے؟ پڑھنا چاہیدا اے۔ اللہ نے جداں دا حسن دتا، تہانوں پڑھنا چاہیدا، تہانوں پڑھنا چاہیدا۔ جداں دے سوہنے آ تسیں۔ آوے نا، آوے، چٹا سفید رنگ آ تیرا۔ تینوں چاہیدا ای نئیں ایہہ کم کرنا۔ تے تینوں وی نئیں چاہیدا ایہہ کم کرنا۔ نئیں، میں تاں 17 سال توں کردا آ رہیا۔ سدھا ہو ذرا، سدھا ہو۔ لیٹ جا، لیٹ جا، سدھا ہو ذرا۔ چل، ایہہ کم جیہڑا نا، ایہہ اسیں 17 سال توں خاندانی کردے آ رہے آں۔ کم بڑا بھارا تسیں کرن ڈئے آ۔ تسیں وی بہت بھارا کرن ڈئے، بلکہ ماڑا کرن ڈئے۔ نئیں نئیں، ماڑا کر، ہتھ پہ پتا لگا۔ نئیں، ہن پنی تے صحیح پھڑی اے۔ صحیح اے نا؟ ہاں۔ ایہہ اجے پورا ہتھ پیا نئیں۔ اجے ہتھ میرا تھوڑا جیہا ای آ۔ ہاں۔ تینوں سکون ہو رہیا؟ بالکل۔ ایہہ گل آ۔ جی، اوہ جھوریا۔ ہاں، رل گئے نیانے اج کل دے نا، منڈے کھنڈے۔ اوہ جان ای نئیں رہی جھوریا۔ ہاں، کیونکہ اج جداں دے تہاڈے رنگ آ، تہانوں چاہیدا ای نئیں ہیگا۔ تسیں کم کرو، دفتراں دے وچ بیٹھو، پڑھے لکھے کم کرو۔ میرا تاں دل ہل گیا تیری گل سن کے، وی توں ایڈا سوہنا منڈا آ تے توں بوری لے جاندا، چنگا لگدا؟ نئیں، تیرا تاں دل ہل گیا، میرا دل ڈرن لگ پیا۔ کس گل توں؟ آہ گرمی توں ای۔ گرمی بہت آ، گرمی بہت آ۔ آ ویکھ پسینہ آیا، ایہہ کداں پسینہ آیا۔ اوہ پسینہ متھے تے آیا وا، ایتھے تے آیا ای نئیں۔ ایہہ تھلے تک آیا نا یار، میرے دل نوں ہتھ پے جاندا۔ منڈے کھنڈے آ، پتا نئیں کداں مزدوریاں کردے آ، ہیں؟ چل گھٹ پنی ہن، گلاں نہ کری جا۔ توں تے کم جیہڑا آ، ہور تیرا پیو کی کردا؟ مزدوریاں کرنیاں، اوہ وی۔ پیو وی مزدوری کردا؟ اچھا، اچھا، اچھا۔ پیو وی مزدوری کردا۔ بانہہ نوں ہتھ لا ذرا، بہت۔ ایہنوں مینوں ہفتہ ہو گیا پھڑیا۔ ایہنوں ہفتہ ہو گیا۔ وی اک چیز پہلاں گھٹاں گا تے فیر ای اودھر آواں گا۔ وی ہن یکدم دوڑ کے اودھر چل جاواں۔ حد ہو گئی آ تیری۔ آہ کی آ؟ آہ لا، لا۔ آہ لا۔ ہاں۔ کچھ وی نئیں اے۔ ایدھر آ گیا ہن، ایدھر آ گیا۔ چل۔ کچھ وی نئیں ہیگا۔ ہاں۔ کتھے کردا، کتھے مزدوری؟ آہ غلہ منڈی۔ غلہ منڈی۔ آہ پھڑ ذرا لت۔ کم کی کی ہوندا اوتھے؟ بس اوتھے بوریاں چولاں دیاں آ گئیاں، بوریاں دالاں آ گئیاں۔ اچھا، اچھا۔ جیہڑی وی آئٹم، کوئی بدام، ڈرائی فروٹ وی آؤندا۔ ہاں، تیرے ورگا بچہ جیہڑا مرضی کم کر سکدا۔ جداں دا اللہ نے حسن دتا آ، جیہڑا مرضی کم کر سکدا، جیہڑا مرضی۔ ہیں؟ چھیتی گھٹ دے، میں جانا۔ چھیتی ہن میں دوڑ کے گھٹی جاواں؟ نئیں، نئیں۔ نئیں، مینوں پنی دے دے، میں موڈھے تے رکھ لینا، ایں کردا گھٹدا جانا۔ نئیں، ذرا سپیڈ نال ہتھ مار۔ سپیڈ نال ہن میں کی سائیکل تے بہہ کے گھٹن لگ پواں؟ تینوں ایڈی کاہلی اے، توں آیا بہہ سی، تیری میں چاہ پلاؤنی آ۔ اوتھے کم کے غلہ منڈی؟ غلہ منڈی۔ اچھا، اچھا، اچھا۔ جھوریا، سکون آ رہیا۔ سکون ہوئے گا تینوں۔ پیسے کنے لینے پہلے مینوں؟ پیسے 1200 روپیہ۔ اوہ 1200، توں پاگل ہو گیا؟ او بھاجی، 900 روپیہ تے میں گھٹ دتا۔ میں اج تک آہ پنی آ تیرے درد ہوندی سی؟ ہاں، ہوندی۔ تے ہن ہوندی آ؟ ہن سکون آ۔ سکون اے نا؟ ایہہ جگہ درد ہوندی سی؟ سی۔ ہن سکون اے؟ سکون۔ ایہہ ای گل آ۔ اوہ میری دیہاڑی 700، میں 1200 تینوں 1200 روپیہ ہو جائے گا۔ اوہ تے میں ایتھے بس گھٹا کے ایتھوں نکل جانا، توں مینوں کہی نا بیٹھ۔ نئیں، اوہ تے ہور وی آپاں بہہ کے کوئی گل گُل بندہ کوئی۔ ہور کیہڑی گل؟ تیرا میرا کیہڑا کوئی تعلق آ؟ تعلق دی گل نئیں ہیگی سوہنیا۔ تیل کیہڑا لواؤنا اے؟ ٹھہر جا اک منٹ، تیرے ایتھے رکھ۔ ہاں، آہ پہلے ایتھے کو دیکھ، آہ پٹھا ایتھے کو رکھ۔ کتھے آ؟ آہ دے۔ آہ پٹھا جیہڑا؟ آہ نئیں اوئے، آہ وا، توں کدھر جائی جا؟ یار مالشیا میں آں کہ توں آ؟ کاہدے بولی جانا آ توں؟ کاہدے تیرے تے کم نئیں کراؤنا توں؟ حد ہو گئی آ۔ آہ پٹھا آ جیہڑا سکون نال بہن نئیں دیندا بندے نوں۔ اوئے آہ وا پٹھا۔ آہ، اوئے آہ پٹھا، ایہدا کنکشن ایدھر ای آؤن ڈیا آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کنی کو دیر آ بھائی؟ ہیں؟ آ جاؤ تسیں، آؤ بھاجی، آ جاؤ، ایدھر آؤ، ایدھرلے پاسے آ جاؤ۔ بھاجی، ایدھر آ جاؤ تسیں۔ تسیں کر لو، میں کوئی ہور لبھ لینا۔ نئیں، نئیں، ہور کی لبھنا اے؟ ایدھر آؤ، ایتھے آؤ۔ آ جا بھراوا۔ بھاجی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ نئیں، اوہ بے گھروں کٹاؤن دے بھائی۔ تسیں ایداں دے پانی پیو نا، ایتھے آؤ، میرے کول آؤ۔ آ جاؤ، بسم اللہ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ تھک گیا اے، تھک گیا اے۔ ہیں؟ آہ مینوں پھڑا دیو، مینوں پھڑا دیو۔ نئیں، نئیں بھائی۔ بھائی، ایدھر رکھ لو، بھائی، ایدھر رکھ لو۔ نئیں بھائی، نئیں۔ پانی منگاواں تہاڈے لئی؟ نئیں، نئیں۔ پانی تسیں پی لو۔ ہیں؟ پانی منگاواں تہاڈے لئی؟ تسیں آہ کر لو نا بھائی ہوراں۔ نئیں، نئیں، پانی تے دس دیو۔ پانی منگاواں؟ میں جانا فیر، تسیں ایہناں نوں گھٹ لو۔ نئیں، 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 اوہ گل نئیں ہیگی۔ ہاں۔ ایدھر کرو، جلدی جلدی پنی کرو۔ ہاں۔ سمجھ لگی کہ نئیں؟ ہن نا آہ پٹھا آ۔ اوئے آہ نئیں پٹھا، اوئے آہ پٹھا۔ آہ پٹھا آ۔ ایہدا کنکشن اے لت نال، پوری نال۔ ہاں۔ پوری لت نال کنکشن آ۔ آہ ویکھو ذرا۔ او جی، او جھوریا۔ ہاں، ہاں۔ ایہہ پٹھے تک پہنچاں گا۔ ہاں، ابے ٹھیک اے۔ جھوریا، پنی گھٹ۔ لاہ قمیض لاہ لو، قمیض لاہ لو۔ او نئیں، ایتھے ای گھٹ دے بھورا، بس میری بانہہ۔ بھراوا، تینوں نئیں پتا ہیگا۔ تہانوں پتا ای نئیں اے، قمیض لاہ ذرا۔ او بھائی، میں نئیں لاہنی قمیض، اوداں ای۔ آہ مورا تے تینوں میں کہنا ایداں دا کر دینا اے وی توں ایہہ پھلکے ورگا ہوئے گا، پھلکا۔ توں آہ رکھ دے نا پاسے، توں اوداں ای دو ہتھ مار دے، میں جانا، اوہ آ گیا تیرے کول نا، بس۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ دو ہتھ مار۔ ایدھر آؤ، ایدھر، ایدھروں۔ آؤ، کوئی گل نئیں، توں ایدھر آؤ، ایدھر آؤ، ایدھر آؤ۔ اوئے۔ ایدھر آؤ نا۔ او بھا جی، مور نئیں گھٹنے ہیگے۔ او توں مور گھٹ، توں تے ساہ بند کرنا لیا۔ ساہ بند کر، مور پھڑا دے، فیر میں ایتھے گھٹی جانا۔ نئیں، توں آ باہر۔ وی توں میرے سامنے آئے گا تاں فیر ای آ۔ لے، تیرے سامنے آ گیا۔ نئیں، ایداں آؤ، اودھر مونہہ کرو۔ منٹ اک لگنا آ، مینوں پتہ نا۔ او میں مالش او بھا جی، میرے توں بہتر نئیں جاندے تسیں، میرے توں بہتر نئیں جاندے۔ ایدھر آؤ۔ او بھائی، او بانہہ نوں ہتھ مار دے، توں کی کری جاندا وا؟ بھا جی، جدوں ایہنے مینوں گھٹنا نا، تسیں میرے لاگے رہیو۔ ایدھر آ جا، منٹ اک لگنا اے۔ او توں اوتھے ہتھ سدھے کر لے۔ او یار، گاہکی the time آ، ٹائم ساڈا ضائع کری جان ڈیا۔ جھورا اینا ٹائم نئیں لاؤندا ہیگا۔ نالے میرے اپنا کم صرف گھٹن دا ای آ نا؟ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے میرے کول مالش وی کر لئی دی آ، مالش وی کر لئی دی آ۔ نئیں، میں گھٹاؤنا وا، میں نا سیل مین آں۔ ساری دیہاڑی موٹر سائیکل خراب ہو گئی، مارکیٹ تر تر کے لتاں چ کھلیاں پے گئیاں۔ ایہہ گل آ۔ توں سیل مین آ تے آ تیل مین آ، آ دیکھ۔ اسیں اللہ دی مہربانی نال منٹ چ بندہ فریش کر دئی دا آ۔ ایدھر آ، ایدھر آ جا، ایدھر ہو جا۔ غلہ منڈی کم کردا؟ میرے کول جھکن ڈیا آ، پوری منڈی دا کم کر جاندا توں۔ ایدھر آ، ایدھر آ، چل آ ایدھر۔ اوئے، اوئے توں آ بانہہ گھٹ دے 2 منٹ بس۔ او کاکا، پورا کم کرا۔ نئیں، میں 1200 روپیہ میں لینا آ۔ مینوں کی دیگ لائی اے توں 1200 روپیہ؟ 1200 روپیہ میں لینا آ۔ بھا جی، جیہڑا تسیں کم کرن ڈئے، پیسے اوہدے بندے آ، اوہ تے چنگیاں بھلیاں کھلیاں پا تیاں تسیں گھٹ گھٹ کے۔ گھٹ گھٹ کے کیوں؟ اوہدا میں جسم کھول کے رکھ دتا سارا اوہدا۔ جیہڑی آ مسام سی نا، آہ گٹھاں بدھیاں سی ویناں دیاں، آہ ناڑاں ہوندیاں، ایہہ کم کر کر کے نا ایہہ جام ہو جاندیاں آ۔ ایہنوں جدوں میں اینج کر کے ہتھ پاؤندا آ، ناڑ کلی کلی ہو جاندی آ۔ بندہ صحیح گھٹدا وا۔ بندہ گھٹدا سیگا، لیکن گھماؤندا نئیں صحیح۔ ہاں، آ جاؤ، ادھر آؤ۔ آ ارے آ جا۔ او بھائی۔ ارے آ جا، ہن کم مکاؤن وی دے وچوں۔ او میں شہر بیٹھا، تیرے لاگے بیٹھا، توں گھٹ دے پھڑ کے۔ ہاں، ایہہ تاں گھٹ دتی آ۔ ایہہ نویں پوائی آ وی ایہہ دکھن ڈئی آ۔ تے ہور کی، توں بس آپ ای نئیں، آہ گھٹ دے بانہہ بس۔ حد ہو گئی، ارے آ۔ بھا جی، مینوں لگدا میں بندہ ہور ویکھ لینا۔ آ بھا جی بیٹھو، کی گل کی آ؟ تہاڈے کول ٹائم نئیں ہیگا؟ نئیں، نئیں، آ بس ایہہ آ، بس تھوڑا جیہا رہ گیا ایہدا کم۔ ہاں، متاں ماریاں پئیاں، متاں ایہناں نے ساریاں نے۔ اگے ہو۔ ساری دیہاڑی آ وی بندہ کماؤندا کاہدے واسطے آ؟ کاہدے واسطے کماؤندا؟ مینوں دسو، کماؤندا کاہدے واسطے آ؟ کاہدے واسطے کماؤندا؟ اپنی زندگی تے پیسہ نئیں لاؤنا تے کماؤنا کاہدے واسطے؟ مینوں دسو پہلاں، کاہدے واسطے کماؤنا اے؟ حد ہو گئی اے۔ میں مارنا تیرے، مارنا تیرے۔ شغل والی، اگے ہو۔ او بس اگے کی، بانہہ گھٹ دے، تیری خیر۔ او بانہہ گھٹائی جان ڈیا آ۔ میں جانا گھر وی جانا میں۔ ایہہ بعد چ پوائی آ وی پوریاں نئیں تینوں آؤندیاں۔ گھٹ دے چھیتی، میں جانا گھر۔ ہاں، حد ہو گئی آ وی۔ نالے میرے کول اینے پیسے ہے نئیں گے۔ پیسے فیر آؤندے جاندے رہن گے۔ او نئیں، نئیں، توں بس 100-200 دے ٹھیک اے، اینا کو گھٹ دے۔ تے 100-200 کاہدے، کی گل اے؟ چیڑے نوں گھٹ کے ہٹیا میں۔ اوہنوں گھٹ لا۔ ابھی بلی نوں گھٹ کے ہٹیا میں۔ آؤ، تسیں اگے آؤ بھا جی، ماڑا جیہا تسیں وی گھٹا لو۔ لیاؤ، تسیں پیسے دیو۔ آؤ جی، تسیں آؤ۔ پہلے پیسے مکا لو میرے نال، کیونکہ میں مزدور آدمی۔ پیسے جنے مرضی دے دیو، کوئی گل نئیں سوہنیو۔ بھراوا میرے کول پیسے دی کوئی گل نئیں ہیگی، اسیں تہاڈے کول پیسے چنگے لگدے لیندے۔ آؤ، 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 ایدھر آ۔ ایدھر اٹھ کے آ جا وی ہن توں۔ آ جا ایدھر، آ جا۔ بھا جی، پہلے تسیں میری پنی نوں ہتھ لاؤنا۔ مینوں جے لگا وی تسیں صحیح گھٹدے او، فیر میں میں کہندا ایداں نا ہتھ پاواں گا، ایداں نا ہتھ پاواں گا۔ ایتھے میرے کول آ جا، میرے کول آ جا۔ ٹھیک آ۔ ایتھے آ جا، ارے۔ ارے آ جا، ارے آ جا۔ ویکھ، کداں پسینو پسینی ہو گیا بیٹھا بیٹھا۔ بیٹھا بیٹھا ای پسینو پسینی۔ او مونہہ تاں میرا خشک آ۔ ہاں، ایدھر آ جا۔ ایدھر آؤ جی تسیں۔ کی گل کی اے بھا جی، کتھوں آئے او؟ اپنا کم آ جی سیل مینی دا۔ اچھا، اچھا، سیل مینی۔ موٹر سائیکل ہو گئی خراب تے اوہ فیر مارکیٹ ساری۔ اوئے ہوئے، آہ دکاناں تے سودے سودے دینے۔ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے۔ میں صرف آرڈر لینا واں، بعد چ گڈی۔ ایہہ نا کداں پسینہ آ جاندا، فوری ایہنوں آ جاندا۔ او مینوں نئیں آیا۔ آ پسینہ آیا تینوں۔ میرے تاں ہتھ خشک آ۔ ہاں، آ وے، ساری دیہاڑی پھر پھر کے، ہیں، مزدوری کرنی کوئی آسان آ؟ بہت اوکھا کم۔ آسان اے مزدوری کرنی؟ ہیں؟ دیکھ لے، اوہ تاں مزدوری کردا اے، آہ تینوں ایویں پسینہ آئی جاندا، نہ گل نہ بات اے، تینوں ایویں آئی جاندا پسینہ۔ اک منٹ ٹھہریں۔ ہاں۔ اوہ سارا خشک آ۔ آہ پسینہ آیا آ۔ پسینہ صحت واسطے۔ کتھے تک گیا؟ آ وے، آ وے، آہ پسینہ ای آ۔ حد ہو گئی اے۔ ایدھر آؤ بھائی، سدھے ہووو تسیں۔ جی۔ ہاں، سدھے ہووو۔ اگے نوں آ جاؤ۔ ایدھر کرو ذرا۔ ایہہ نا جوان آ، تھک جاندے نیں، خوراکاں ای نئیں اوہ ہیگیاں۔ خوراکاں ہون تے فیر ای آ۔ خوراکاں نئیں ہیگیاں بلو، ہن اوہ خوراکاں نئیں رہیاں۔ ہن نئیں رہیاں اوہ خوراکاں۔ اوہ پرانے زمانے دیاں ہوندیاں سی خوراکاں۔ بھا جی، یا مینوں گھٹ لو یا اوہناں نال گلاں کر لو۔ نئیں، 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 کوئی گل نئیں بھا جی۔ دکاناں دے آرڈر لیندے؟ ہاں جی، جیہڑا جیہڑا مال گھٹیا ہوندا نا، اچھا، اچھا۔ اوہ اسیں لکھ کے لے جائی دا، فیر اوہ گڈی لے آؤندی آ مال اوتھے۔ تے گڈی تے، تسیں گڈی تے جدوں جاندے آ، موٹر سائیکل تے اوہدے تے تھکن والا کیہڑا کم آ؟ موٹر سائیکل خراب ہو گئی۔ آ وے، سارا دن وچارا بوریاں ڈھوندا، سارا دن۔ ایہہ وی تے کسے ماں دا پت ہے ای آ۔ آ مینوں پسینہ نہیں آیا بس۔ کسے ماں دا پت ہے ای آ ایہہ وی۔ ہاں جی، ہاں جی۔ ہائے، ہائے، ہائے۔ تے بھا جی، کنے وجے کم تے چلے جاندے؟ کم تے بھائی سویرے 9 وجے نکل جائی دا۔ اچھا، 9 وجے نکلدے سویرے۔ ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ آ ویکھ، جوان جہان آ۔ آہو۔ اجے عمر کنی کو آ؟ اجے اونی عمر نہیں ہیگی جداں وقت پیا آ۔ آ پوری میں مارکیٹ پھریا واں، تسیں وی ترو تے تہانوں وی کھلیاں پے جان۔ پے جانی۔ نہیں بھا جی، مینوں نہیں پینیاں۔ مینوں نہیں پینیاں، کیونکہ میں پرانیاں خوراکاں کھادیاں۔ آ پٹھے نوں نا ایں کھچ پئی ہوئی آ۔ آہ جیہڑا پٹھا آ؟ نہیں، نہیں، آہ جیہڑا، آہ پٹھا۔ آہ پٹھا، آہو۔ آہ وی، ایہدا وی پٹھا آہ ای آ۔ ایہہ وی پٹھا، ایہہ وی پٹھا تیرا سی۔ تیرا سی نا پٹھا؟ آہو۔ ہاں، ایداں ای ایہہ وی پٹھا۔ ہن ایہدا وا۔ اچھا، کنے وجے کم تے نکل جاندے بھا جی؟ 9 وجے نکل جانا واں۔ اچھا۔ اگے وی دسیا وا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ 9 وجے نکل کے شامیں 4-5 وجے تک چل سو چل آ۔ ہائے، ہائے۔ بس ہو جاندی اے موٹر سائیکل تے پھر پھر کے، لک دورا ہو جاندا وا۔ اسیں وی آل اولاد والے آں، ہاں۔ میں نا دل نوں ہتھ پے جاندا۔ یار، ایہہ لوک نا گلاں بہتیاں کردے آ، کم گھٹ کردے آ۔ نہیں، نہیں، کم کیوں نہیں کرنا اے؟ کم بندہ مجبور ہو کے آؤندا۔ نال نال بھا جی کری جانا کم، نال نال کری جانا۔ بھا جی، میرا وی ایہنے سر کھادا پیا۔ ہاں۔ اک دفعہ انج کردا سی، ست گلاں سناؤندا وا۔ نہیں، نہیں، اوہ کوئی گل نہیں۔ اتوں کہندا مینوں 18 سال ہو گئے کم کردے۔ 18 سال کم کردیاں ہو گئے آ۔ پتا کی گل آ، جدوں تہاڈے ورگے منڈیاں نوں ویکھی دا نا، دل نوں ہتھ پیندا کہ یار، ایہہ وی کسے ماں پیو دے پت آ، جیہڑے صبح 9 وجے بوریاں چکنیاں شروع کردے تے شام نوں آؤندے۔ بس روزی ترس آ جاندا، ہور گل کچھ نہیں۔ آہو۔ دیکھ۔ میرے تے وی ترس کھا۔ ترس آ جاندا من، ترس آ جاندا۔ ایڈے سوہنے ماں پیو نے پت جمے، دیکھو، ترس نہ آوے تے ہور کی ہووے؟ آ وے جوان ورگا، جو شینہہ ورگا جوان آ، شینہہ ورگا جوان آ۔ ادھا گھنٹہ گھٹن نا، ایہدیاں وچوں گلاں کڈھ دیو تے صرف 3 منٹ گھٹیا ہوندا۔ جسم جدوں میں تردا نا گرمی چ، ہاں، ہاں۔ جسم برف ورگا ہو جاندا۔ تے ہور کی چاہیدا بھا جی تہانوں؟ جسم تہاڈا برف ورگا ہو جاندا اے، لوکی تے ترسدے آ، اے سی لوا لوا کے 90-90 ہزار بل دین ڈئے آ۔ ایہہ پٹھیاں دا مسئلہ ہوندا، اوہ بل والے ہور نیں۔ ایہہ ٹھنڈا پٹھیاں دی وجہ توں ہوندا، فل گرمی چ جسم وجود ٹھنڈا ہو جاندا، تریا نہیں جاندا۔ اوئے، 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 آ میری ناڑ نوں کھچ پے گئی اے۔ کتھے کھچ پے گئی آ؟ ایدھر۔ آ میرا تاں ہتھ ایدھر آ، کھچ کیہنے پا لئی آ؟ آہ ہتھ۔ ہیں، ایہہ ڈور آ وی جیہنوں کھچ پے گئی آ؟ او بھائی، حد ہو گئی آ تیری۔ او تیری مہربانی بھائی، اوئے۔ بس، بس، بس۔ بس، بس، او بس۔ تیری مہربانی۔ بس۔ اوئے، ایہنوں وی گھٹ لے، ایس لت چ سریا پیا وا۔ آ گھٹ دے، گھٹ دے، پہلاں ایدھر پا لئی۔ اوئے، ایہنوں گھٹ لے یار، تیری مہربانی۔ ہاں، ہاں۔ ایہنوں چھڈ دے۔ کیوں، پیا ہتھ کہ نہیں؟ آہو۔ پیا ہتھ؟ پیا، پیا۔ آ وے، آ وے۔ ہاں۔ توں، تینوں پانی لیا کے پلاواں میں؟ پانی پونی پی لے توں، میں لیا دیواں تینوں۔ ہیں؟ پانی لیا دیواں تینوں؟ پانی پی لے۔ پانی پی لے۔ میں لیاواں تہاڈے لئی؟ پانی پی لے۔ تے میں لیاواں کچھ کھانا پینا؟ یار، تیری مہربانی آ، جے گھٹنا تے گھٹ دے 5 منٹ۔ بس، توں پریشان نہیں ہونا۔ بس، بس، بس۔ آ لاہ دے، ٹی شرٹ لاہ دے۔ لاہ دے۔ او یار، لتاں گھٹنیاں، ایہہ کیہڑی گل آ؟ بھا جی، نال ای آ نا سارا کچھ۔ او نہیں، نہیں، ایہہ نہیں لاہنی۔ اوئے آ بھا جی۔ او بس آہ گھٹ یار، تیری مہربانی۔ تیل موراں نوں لاؤنا بھا جی، تہاڈے پرے ہو جاؤ۔ نہیں، میرے تیل کیہڑی گلوں لاؤنا توں؟ بھا جی، تیل لاؤنا آ۔ نہیں۔ اوئے آ مسام کھل جان گے سارے۔ او میرے موراں دا نہیں، میرے سوہریاں دا مسئلہ۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ چاہے ایدھر آ، ایدھر ارے آ۔ او ایدھر کدھر آ؟ ایدھر، ایدھر ارے آ۔ لت گھٹنی اے یار۔ اوئے آہو تے موراں نوں تیل نہیں لاؤنا۔ او میرے موراں نوں نہیں لاؤنا تیل اوئے۔ ارے آ۔ چھوٹے، نہ انج کریا کرو۔ ہاں، اسیں حق حلال دی کمائی کھانی۔ گھروں کیہڑے کم تے آیا توں؟ کیہڑے تے آیا؟ بچیاں والے، توں سانوں کیہڑے کمے لاؤن ڈیا وا؟ کی میں کی کہیا؟ صرف لتاں گھٹنیاں، توں ساڈیاں شرٹاں لہواؤن ڈیا۔ تینوں کیہنے کہیا موراں نوں تیل لاؤنا؟ بھا جی، تیل لگدا آ، لگدا آ۔ بندے تاں ای ہنیرے والی جگہ لبھدے وی ایتھے کیہڑا کسے نے پھڑنا وا۔ بھا جی، میں ایہنوں کہندا پن نوں تیل لا دے تے مینوں کہندا جھگا لاہ دے۔ او تینوں شرم نہیں آؤندی؟ جھگا میں کداں لاہ دیواں؟ جھگا لاہنا اے تے بھا جی تیل لگنا اے۔ ایسے لئی توں ہنیرے چ بیٹھا۔ نہیں، جھگے سمیت تیل لاہ دیواں۔ توں تیل اپنا سانبھ کے رکھ، جدوں تیرا تیل لگیا نا کتے، تیرے تے سدھا پرچہ ہونا۔ او نہیں یار، پرچہ کاہدا ہونا آ؟ اسیں حق حلال دی کمائی کھاندے آں، ساڈے تے پرچہ کاہدا ہوئے گا؟ ہنیریاں چ تیل لاؤن ڈیا، تیرے تے ہونا پرچہ۔ یار، جے دنے لا کے مار کھا لئی اے کسے کول۔ دس۔ دنے مار کھا لئی اے۔ او دنے مار کھا لئی اے کسے کول۔ اتوں درختاں تھلے بیٹھا، پتا نہیں ایتھوں حاضر ہویا وا۔ آ درختاں تھلے بہنا آ، ہور کتھے میں بیٹھاں؟ او جڈی خوفناک جگہ، ایتھے تے چڑیل وی نہیں آؤنی۔ کتے چونک چ بہہ، تینوں کتے لوکی آ رون لگن ڈیا نال، میں کتے پنڈ سدھار بیٹھا آ۔ آہ گڈیاں جان ڈئیاں، آہ روڈ جا رہیا آ، آہ پارک آ، پارک دے وچ ای آؤندی دنیا۔ تے توں وی روڈ تے فیر ایہدے لئی مزدا کراؤنا پیندا۔ آہ چک کے لے جا نال۔ روڈ تے فیر کوئی بس آوے تے وجے تے 1200 روپیہ تیرا آ تے 1200 تیرا آ۔ کاہدا 1200؟ ایہہ تہانوں پیسے دینے پینے، میں تہانوں دس دیواں۔ آہ 30 روپیاں تیل دا 1200 بنا تا۔ 30 دے تیل تے جیہڑا میں کٹدا آ، 1200-1200 لے کے جان دینا آ۔ توں سانوں چھوٹا گوشت دتا نال۔ چھوٹا گوشت کی گل، نانکے والا آیا توں؟ نہیں، 1200 روپیہ کی گل، پیزا منگا تا سانوں توں؟ پیزا منگا تا آ، تے پیزا منگا لیندے اودوں۔ آہ کٹیا نہیں، ہتھ لال ہو گئے کٹ کٹ کے۔ توں کٹدیاں نال اٹاں پھڑائیاں۔ توں بہتیاں گلاں نہ کر ودھ ودھ کے۔ 1200 گلاں نہ کر، گلاں سانوں وی بہت کرنیاں آؤندیاں۔ 800 دا تے توں اوہدا پسینہ صاف کر دتا۔ نہیں، توں گیٹ بند کیتا وا، 1200 منگی جانا۔ 1200 روپیہ میرا بندا آ۔ چل ٹھیک آ، تینوں دینے۔ 2 گھنٹے تینوں کٹیا، 2.5 گھنٹے اوہنوں کٹیا آ۔ آہ پھڑ اپنا تیل۔ جتی پا، میں تینوں دسدا اینوں 1200 کداں دینا، جتی پا۔ آہو۔ جتی نہیں تے میں جان نہیں دینا ہے، توں وی نہیں جانا۔ وا اسیں۔ نہیں، نہیں۔ توں کداں نہیں جان دینا؟ تینوں میں 2.5 گھنٹے کٹیا۔ تے توں 1200 روپیہ منگی جانا، توں جنی محنت میں تیرے تے لائی اے نا، تینوں پتا نہیں ہیگا۔ کٹیا، جنی محنت میں تیرے تے لائی اے، تینوں پتا میں تینوں کنا کٹیا اے؟ تینوں اس گل دا پتا اے بئی کنا کٹیا تینوں میں؟ ہیں؟ ارے آ، ارے آ، پیسے دے کے جا اوئے، آ پریں اوئے، او پیسے دے کے جا اوئے۔ گڈ دکھن لگ پئے آ، جان لگے پیسے وی نہیں دے کے گئے۔ ہاں، آ جاؤ، بسم اللہ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، تسیں آ جاؤ، آؤ، آ جاؤ، آ جاؤ، بسم اللہ۔ کوئی گل نہیں، لے لاں گے ایہناں کولوں، لے لاں گے پیسے۔